سبحان اللہ.
شفقت غم کونین بھلا دیتی ہے ان کی شفقت غم کونین بھلا دیتی ہے کہ جتنے دن آپ کا مہمان مدینے رہے جتنے دن آپ کا مہمان مدینے رہے بن کے سرکار کا مہمان مدینے اور چھوڑ آیا ہوں دل و جان یہ کہہ کر آزم چھوڑ آیا ہوں دل و جان یہ کہہ کر آزم کہ آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے آ رہا ہوں میرا سامان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے میں رہے مجھ کا ناکار سا انسان مدینے میں رہے بن کے سرکار کا مہمان مدینے حمد و صلات بعد نہایت ہی واجب الاحترام بزرگ دوستو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ رب العالمین کا احسان کہ جس مالک الملک وحدہ لا شریک نے زندگی دے اندر ایک مرتبہ پھر میں اور آپ تمام احباب کو اپنے گھر کے اندر حاضر ہونے کی ہمت اور توفیق عطا فرمائی ہے۔ دعا ہے کہ اللہ رب العالمین میں حق جان دی آپ کو حق سنت دی پھر اسا سارے کو سنا کہ اللہ رب العالمین عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ میں نے آپ احباب کے سامنے قرآن مجید فرقان حمید میں سورہ بقرہ کی آیت مبارکہ کا تلاوت کرنے کا شرف حاصل کیا جس کے اندر اللہ رب العالمین نے اپنی عبادت کا بھی ذکر فرمایا، مساکین، یتیم، رشتہ داراں دے نال اور زکات ادا کرن کا اور نماز کا حکم بھی ارشاد فرمایا۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ، اور یاد کرو جدوں اساں نے بنی اسرائیل نال پختہ ارادہ کیتا، عہد کیتا کہ تسی اللہ کے سوا کسی دی عبادت نہیں کرو گے، وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اور ماں باپ کے نال نیکی کرو گے، وَذِي الْقُرْبَىٰ، اور قریبیاں دے نال، رشتہ داراں دے نال، وَالْيَتَامَىٰ، اور یتیماں دے نال، وَالْمَسَاکِینِ، اور مسکیناں دے نال نیکی کرو گے، وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، اور فرمایا جدوں بھی کسی دے نال کوئی گل کرو گے تے اچھی ہی گل کرو گے، باقی
بھی قائم کرو گے اور زکات بھی ادا کرو گے ثم تولیتم الا قلیلا منکم وانتم معرضون اور تواڈے وچوں چند لوگاں نے گل نوں منیا زیادہ تر لوگ جڑے نے اس ایت تو منحرف ہو گئے اور وانتم معرضون اللہ فرماتا ہے بے شک تسی ہے ہی منہ موڑن والے۔ حضرات محترم اللہ تعالیٰ نے اس آیت مبارکہ تو پہلے بنی اسرائیل نے برے کم اور انہیں برے کماں دی وجہ تو اللہ تعالیٰ نے انہاں دے احاطہ کر لیا اور ہن اللہ رب العالمین انہاں دی تفصیل بیان کر رہے ہیں کہ انہاں نے اللہ دے نال پختہ عہد کیتا سی یا اللہ اسی تیری عبادت کریں گے ماں باپ کی گل منا کے انہاں دے نال نیکی کریں گے اور رشتہ داراں دے نال حسن سلوک کریں گے یتیماں دا خیال کریں گے مسکیناں دا خیال کریں گے یا اللہ نماز بھی پڑھیں گے زکات بھی دیاں گے مگر اللہ فرماتا ہے ثم تولیتم الا قلیلا کچھ لوگوں نے اس گل تے قائم رہے زیادہ لوگ جڑے نے اپنے عہد کو منحرف ہو گئے چھوڑ گئے اپنا منہ موڑ گئے خلاف ورزی کی تھی۔ حضرات محترم اس آیت کریمہ کو معلوم ہوا کہ اللہ کی عبادت کرنا نماز قائم کرنا زکات ادا کرنا ماں باپ رشتہ داراں دے نال اور یتیماں اور مسکیناں دے نال حسن سلوک کرنا اور لوگاں دے نال اچھی گل کرنا اس قسم دی عبادات نے کہ جو ہر نبی دے زمانے میں مشترک رہی ہے اور اللہ رب العالمین نے جڑے لوگ رب دے حکم دے پابند رہے اللہ تعالیٰ نے انہاں دی عظمتاں بھی بیان فرمائیاں نے کہ جڑے چھوڑ گئے انہاں دا انجام بھی اللہ تعالیٰ نے بیان فرمایا۔ حضرات محترم اس آیت کریمہ وچ اللہ تعالیٰ نے عظمت والدین کو اہمیت دے نال ذکر فرمایا اور صرف ذکر ہی نہیں فرمایا بلکہ اپنے ذکر دے نال والدین کا ذکر فرمایا۔ ماں و عظیم شان والا ایک رشتہ ہے اللہ تعالیٰ نے ماں باپ کو عظمت عطا فرمایا ہے۔ ماں وقت کا ولی بھی پیدا کرتی ہے ماں کتب بھی پیدا کرتی ہے ماں ولی بھی پیدا کرتی ہے ماں عالم دین بھی پیدا کرتی ہے اور صدقے جاواں اس ماں کو جس نے کملی والے کو پیدا کیا۔ ماں باپ خدا دی عظیم نعمت ہے۔ اس کسی عاشق نے کی اسی کہ ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش کا شعر ہے۔ انہیں آکھیا کہ ایک مدت گزر گئی ہے ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش کیوں نہیں سوتی ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش میں نے ایک بار کہا تھا کہ مجھے ڈر لگتا ہے۔ اب اس کہتا ہے ایک باری رات میں ماں کو آکھیا کہ ماں سنیا ہویا میں راتی ڈر لگتا ہے فرماندے نے ایک مدت گزر گئی راتی میری وجہ تو کہ میرا پتر نہ ڈر جائے میری ماں ایک مدت کو سوتی نہیں ایک مدت سے میری ماں نہیں سوئی تابش میں نے ایک بار کہا تھا کہ مجھے ڈر لگتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے ماں باپ کو عظمتاں عطا فرمائیاں شانہ عطا فرمائیاں۔ حضرات محترم نبی کریم صلی اللہ علیہ وسلم کی حدیث سماعت فرماؤ۔ ایک صحابی سے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی آپ حضور کے بڑے پیارے صحابی نے ایک مرتبہ حضور نبی رحمت صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں سبحان اللہ نبی کریم رحمت دے دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر حاضر ہوندے نے حاضر ہو کے عرض کردے نے اے کملی والے اے دسو نا میرے رب نو میرا ساریاں تو سونا عمل کیڑا چنگا لگدا ہے او کیڑا عمل ہے جڑا سب تو زیادہ میرے رب نو پسند ہوے پسندیدہ عمل ہوے میرا جڑا میرے رب دی بارگاہ وچ مقبول ہوے میرے تے تواڈے نبی نے فرمایا پوچھن والیا میرے نبی نے فرمایا اللہ تعالیٰ نو بندے دا سب تو جڑا پیارا عمل ہے
پسند ہے۔ میرے نبی نے فرمایا جب بندہ اپنے وقت تے نماز پڑھ دے اللہ رب العالمین کو خدا عمل سارے عملاں تو چنگا لگدا جے۔ تو چنگا لگدا ہے۔ اے او نبی فرما رہے نے جنہاں دا معمولے میں جنہاں دا طریقہ کاری میں جدوں دنیا راتی سو جاندی ہے میرے اور تواڈے آقا مسجد وچ آ جاندے نے مصلی تے آ جاندے نے ساری رات اللہ دی عبادت کردے نے اتنا رب دے دربار وچ کھڑا ہوندے نے کہ کتاب آ جاندا ہے نبی کریم دے پیر سج جاندے نے پیراں وچ ورم آ جاندا ہے خون جاری ہو جاندا ہے۔ اللہ تعالیٰ نو اپنے نبی نال بڑا پیار ہے اپنے نبی نال بڑی محبت ہے۔ اللہ تعالیٰ نے قرآن وچ فرمایا یا ایھا المزمل سبحان اللہ اے مزمل دی چادر والے آپ کو مل اے میرے محبوب ساری رات نہ کھلوتا کر تیریاں پیراں وچ خون آ جاندا ہے میرے کولوں برداشت نہیں ہوندا سونیا ساری رات عبادت نہ کریا کر قم اللیل الا قلیلا ساری رات نہ کھلوتا کر الا قلیلا مگر سونیا ادھی رات کھلوتا کر پھر رب نو خیال آیا ہوئے گا ایک ایسا زمانہ بھی آئے گا نبی کریم دے دشمن آکھن گے اللہ دے رب نے اللہ دے محبوب نے رب نے اے محبوب تے قید لگا دیتی ہے میرے محبوب تو ادھی راتی میری عبادت کرنی ہے اے لازم قرار دیتا گیا ہے۔ اللہ فرمایا محبوبہ میں تیرے دشمن نو جواب دین لگا وا سونیا محبوبہ میں تیرے تے قید نہیں پیا کردا تینوں پابند نہیں پیا کردا الا قلیلا ادھی رات کھلوتا کر اللہ فرماتا ہے نصفہ او انقص منہ قلیلا میں تنوں کہہ دیتا ہے ادھی رات کھلوتا کر سونیا ہن تیری مرضی ہے میرے والوں اجازت دی تو نماز پڑھ میری بارگاہ وچ آن کے کھلو جا پاویں ٹائم گھٹا دے پاویں ٹائم بڑھا دے سونیا تیری مرضی ہے پر جتنی دیر میری بارگاہ وچ آن کے کھلویں ورتل القرآن ترتیلا جتنی دیر میری بارگاہ وچ آویں سونیا میرے قرآن ٹھہر کے آہستہ پڑھی سونیا میں چاہتا ہوں کلام میرا ہوئے زبان تیری ہوئے پڑھن دا مزہ ہی آ جائے گا۔ اس نبی دا پیغام ہے اس نبی دا فرمان ہے لوگو اللہ تعالیٰ کو جڑا بندے دا سب تو پسندیدہ عمل ہے اے او عمل ہے جڑا بندہ وقت دی اندر نماز پڑھے گا نماز کو وقت دی اندر پڑھے گا وہ عمل اللہ تعالیٰ کو بندے دے سارے عملہ تو چنگا عمل لگدا جے۔ پھر اسے نبی دی بیٹی دا حال ویکھو سیدہ طیبہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا جدوں راتی لوگ سو جاندے نے او نبی دی پاک بیٹی مصلی تے آ جاندیاں نے ساری رات نفل پڑھدیاں نے نماز پڑھدیاں نے رب دے قرآن دی تلاوت کردیاں نے ایک سردیاں دی ایسی لمبی رات بھی آئی آپ نے نماز عشاء تو بعد مصلی بچھا لیا نفل دا آغاز کیتا پہلی رکعت قرآن دا آغاز کیتا قرآن پڑھدیاں جا رہیاں نے سورہ بقرہ ختم ہو جاندی ہے سبحان سورہ بقرہ 2.5 سپارے نے ختم ہو گئے پھر سورہ آل عمران پڑھ دیا جا رہی نے سورہ عمران بھی ختم ہو گئی سورہ نساء بھی ختم ہو گئی مائدہ بھی ختم ہو گئی پڑھ دیا جا رہی نے سردیاں دی لمبی رات دے اے خدا دے محبوب دی بیٹی ہے قرآن دی تلاوت جاری ہے نفل دی اندر رب دا قرآن پڑھیا جا رہی ہے سردیاں دی لمبی رات دے رات ختم ہو گئی ہلے پہلی رکعت وچ کھلوتیاں نے اتنی دیر وچ مسجد نبوی چ حضرت بلال دی آواز کن وچ آئی اللہ اکبر اللہ اکبر سبحان
دی آواز آندی ہے کنا دے اندر جلدی دے نال دوسری رکعت نو مکمل کر کے رب دی بارگاہ وچ التجا کیتی مولا میں تیرے رسول دی بیٹیاں تیری عبادت میں کردیاں سونیاں تیری سردیاں دی اتنی لمبی رات تھوڑی ہو گئی ہے کہ تیرے محبوب دی بیٹی فاطمہ نے جی بھر کے نفل بھی نہیں پڑھ سکتی مسلمان باپ ایسا ساری رات اللہ دی عبادت کھلوتے نے بیٹی ہوئے ساری رات رب دا قرآن پڑھیا جا رہی ہے ایسے ماحول میں جڑا بیٹا پیدا ہویا کائنات امام حسین دے نام تو جان دیئے پھر او بیٹا اسے ماں دا بیٹا جڑی ساری رات قرآن پڑھ دیئے جب کربلا دا میدان آیا زخم بھی نے دکھ بھی نے بیٹے بھی قربان ہو گئے گھر بار بھی نہیں وطن بھی دور ہے بچے قربان ہو گئے پیاسی بھی نے بھوک بھی ہے ہر چیز ہے جسم بھی زخمان چھلی ہویا ہے مگر جب کن وچ آواز آندی ہے اذان دی ہر کم چھوڑ کے تیران دی بارش وچ خنجر دی تار تلے امام عالی مقام نے سر سجدے دی حالت وچ رکھیا اور قیامت تک نبی کریم رحمت عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی امت کو پیغام دے دیتا اوے کائنات والو تہانوں بڑے دکھ آن گے پر میرے دکھ نو یاد کر لینا میری اکھاں دے سامنے میرے بچیاں دیاں لاشاں بھی نے میری اکھاں دے سامنے میریاں بچیاں یتیم ہون والیاں نے میری اکھاں دے سامنے میرے بھانجیاں نو قتل کیتا گیا ہے میرے بچیاں نو قتل کیتا گیا ہے انہاں دیاں لاشاں تے گھوڑے دوڑائے گئے نے اتنے دکھ برداشت کر کے میں آخری ویلے رب دی بارگاہ میں سجدہ دے رہا ہاں قیامت تک میرا پیغام جڑا میرے نانے نال پیار کرن والا ہوئے گا جتنے بھی دکھ آ جان وہ دکھ برداشت کر لے گا مگر نماز نہیں چھوڑے گا اللہ دے محترم انہاں لوگاں دے بارے وچ میاں محمد فرماندے نے جنہ عشق نمازاں پڑھیاں یار جنہ عشق نمازاں پڑھیاں تے او کدے نہیں ہو مردے شک ہوئی تے جا کے تک لے کوئی قبر تے دیوے بل دے مسلمانوں نبی کریم دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کچھ دینے سونیاں محبوبہ اللہ کو پسندیدہ عمل کیڑا ہے فرمایا نماز کو وقت دے ادا کرنا پھر او صحابی رسول لے جڑے کملی والے دی گل سن دینے پھر کسے دے گل نہیں سن دے انہاں دا ایمان ہے کہ جو میرے نبی نے فرما دیتا ہے وہ حق ہے وہ سچ ہے وہ پاک ہے جڑا میرا نبی فرماتا ہے میرے نبی دی شان ہے اللہ فرماتا ہے لوگوں میرا محبوب اپنی مرضی نال بولدا نہیں جو بولدا ہے میری مرضی نال بولدا جے پھر اگر میں گل کہہ دیاں تے حق جانب ہوے گی ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کس سے اور نہ بیان چنگا لگتا گئی کس سے اور نہ بیان چنگا لگتا مل کے آنکھوں کس سے اور نہ بیان چنگا لگتا گئی نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن میرے نبی دا فرمانے پہلے میرے نبی نے فرمایا جیڑا بندہ وقت تے نماز پڑھے گا اللہ کو دا یہ عمل سب تو زیادہ پسندیدہ ہوئے گا صحابی رسول حضرت عبداللہ بن مسعود نے فرمایا سونیا دوسرا عمل کیڑا ہے فرمایا جیڑا بندہ اپنے ماں باپ دے نال حسن سلوک کرے گا انہاں دے نال نیکی کرے گا وہ عمل سب تو زیادہ اللہ کو پسند ہوندا جے جڑے
चाहती हो जिंदगी दी अंदर सुकून मिल जाए, राहत मिल जाए, जिंदगी दी अंदर बरकत आ जान, रिज़्क दे अंदर बरकत आ जान, ओ मेरे नबी दे अमल कर जा, मेरे नबी दे दसे होए हुक्म नूं मन जा, क्योंकि साडे नबी दी ज़ुबान साडे वास्ते कुर्बान, साडे नबी दी ज़ुबान साडे वास्ते कुर्बान, किसे और दा बयान चंगा लगदा साडे नबी दी ज़ुबान साडे वास्ते कुर्बान, किसे और दा बयान चंगा लगदा ही नहीं, चंगा लगदा ही नहीं, ओए किसे और दा बयान चंगा लगदा ही नहीं, के आंखों किसे और दा बयान चंगा लगदा ही नहीं, वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा, किसे और दा बयान चंगा लगदा ही नहीं, किसे और दा बयान चंगा लगदा ही नहीं, किसे और दा बयान चंगा लगदा ही नहीं। नबी दा दरबार एक सियाबी रसूल नबी करीम दी बारगाह विच हाज़र होंदे ने, सोहणिया मैं जिहाद ते जाना चाहना, मैनूं इजाजत दित्ती जाए। मेरे तुहाडे नबी ने फरमाया, ऐ मेरे गुलाम जिहाद ते क्यों जाना चाहता है? सोहणिया तेरी ज़बान विचों सुनिया है, जेड़ा बंदा जिहाद ते जाएगा, जे शहीद हो गया ते जन्नत जाएगा, जे बच गया ते गाजी बन जाएगा। मेरे नबी ने फरमाया, सियाबी जन्नत जाना चाहता है? जी आका जी, जन्नत मिलेगी अगर जंग में शहीद हो गया। मेरे नबी ने फरमाया, गुलाम इतनी जी गल है, जन्नत जाना चाहता है, पहले मैदान में जाएगा, मुश्किल होवेगी, प्यास भी होवेगी, भूख भी होवेगी, बर्दाश्त करना पवेगी, फिर दुश्मन तेरे ते हमला करेगा, तू पता नहीं बचेगा या नहीं बचेगा, दुश्मन दे नाल जंग भी करेगा, तेनू नुकसान भी होवेगा, तेनू तकलीफ भी होवेगी, इतनी तकलीफ करन तो बाद जन्नत जाएगा। अगर मैं तेनू सौखा हाल दस दियां ते तेरे वास्ते चंगा रहेगा। सोहणिया मेहरबानी है, दसो ना इहदे तू सौखा हल केड़ा है? मेरे नबी ने फरमाया, आने वाले ये दस ना तेरे वालिदैन जिंदा नहीं या कोई नहीं। आने वाला कहता सोहणिया महबूबा, बाप का इंतकाल हो गया, मां ज़ईफ़ हमारे घर के अंदर है। मेरे नबी ने ये नहीं फरमाया जा जिहाद ते चला जा, जा फलानी जगह ते चला जा। मेरे नबी ने फरमाया, हदीस पाक कोई चाहता है, मेरे को इस वक्त हवाला मौजूद है। मेरे नबी ने फरमाया, गुलाम घर चला जा, मां दी जितनी हो सके खिदमत कर, क्योंकि मेरे रब ने तेरी जन्नत तेरे मां दे कदमां दे थल्ले रख दी थी। मैं नबी करीम का कलमा पढ़ते हैं, माँ बाप को नाराज करके पीरां कोल जाते हैं, माँ बाप को नाराज करके यारां कोल जाते हैं, माँ बाप को नाराज करके मस्जिदां विच नमाज़ां पढ़ते हैं। नहीं नहीं, मेरे ओ नबी दा गुलाम है। नबी करीम ने जदों फरमाया घर चला जा, जिहाद ते नहीं जाना, जदों मां दी खिदमत करेगा अल्लाह तैनूं हज दा सवाब अता फरमाएगा। मां की खिदमत करेगा, मेरा रब तेनू उमरा करन दा सवाब अता फरमाएगा। मां की खिदमत करेगा, मेरा रब तेनू जिहाद दे जान वाले जितना सवाब अता फरमाएगा। फिर वो मेरे नबी दा गुलाम है, मेरे नबी दा कलमा पढ़न वाला है, मेरे नबी दी गल ते यकीन पिया करदा है। किवें यकीन ना करदा? उन्हां दा ईमान सी कि साडे नबी दी जुबान साडे वास्ते इनके आंखों साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, इससे और ना बयान चंगा लगदा ही नहीं, इससे और ना बयान चंगा लगदा ही नहीं, चंगा लगदा ही नहीं, चंगा लगदा ही नहीं, ओए किसे और
رضی اللہ تعالیٰ کو فرماتے ہیں حضور نے فرمایا 3 بندے سفر کرتے جا رہے سن، اچانک بارش آ گئی، بارش کا موسم آ گیا۔ جدو بارش آئی نا تو وہ ایک غار دے وچ چھپ گئے، کچھ دیر آرام کر لینے جدو بارش رک جائے گی پھر اگے جاؤ گے۔ بارش اتنی تیز ہوئی کہ ایک پہاڑ کو ایک چٹان بھاری پتھر گریا اور اس غار دے منہ تے آ گیا، غار بند ہو گیا۔ وہ 3 بندے سن اندر غار وچ نے ایک دوسرے نو کہن لگے کہ اپنا اپنا جڑا تساں رب دی رضا واسطے عمل کیتا ہے نا، وہ عمل دا وسیلہ بنا کے رب دے دربار میں دعا منگو کہ اللہ تعالیٰ سب اس مصیبت کو عذاب کرنا۔ حدیث پاک میں چاہتا ہے بخاری اور مسلم دی حدیث پاک، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، انہاں وچ ایک بندہ سی، انہیں آکھیا سونیا ربا میرے ماں باپ ضعیف العمر سن تے میرے کو کچھ بکریاں سن یا جو بھی میرے کو مال سی، سونے ربا میں پورا دن کام کرتا سا، شام نو گھر آندا سا اور اپنی بچیاں نو پہلے دودھ نہیں سا پلاندا بلکہ اپنے ماں باپ کو پلاتا سا۔ نبی پاک فرماتے ہیں وہ کہنے لگا یا اللہ تو جانتا ہے کہ ایک دن میں لیٹ ہو گیا، کام تے نکلیا لیٹ ہو گیا، جب گھر واپس آیا دودھ نکالیا برتن میں جدو لے لیا، ماں باپ کے کول آیا تے ماں باپ سو گئے سن، میں جگانا مناسب نہیں سمجھا کدھرے گستاخی نہ ہو جائے۔ سونے ربا میں برتن میں دودھ لے کے تے ماں تے باپ کو ساری رات کھلوتا رہا اور میری بچی خود دی وجہ تو میرے قدمہ میں آ کے روتی رہی کہ باپ میں دودھ دے دے، مگر میں بچی نو دودھ نہیں پلایا کہ میرے ماں باپ نے ابھی تک دودھ نہیں پیتا۔ سونے ربا جی اے عمل میں تیری رضا واسطے کیتا ہے یا اللہ، اے جڑا پتھر آ گیا نا غار دے دروازے تے بند ہو گئی غار، سونے جی وہ عمل میں تیری رضا واسطے کیتا ہے تے یا اللہ ان پتھر کو ہٹا دے۔ نبی پاک نے فرمایا اللہ تعالیٰ نے ان کی دعا سن لئی اور پتھر اللہ تعالیٰ نے ہٹا دیا۔ اس وجہ تو کہ اس بندے نے عمل کیتا سی خدا دی رضا واسطے۔ حضرات محترم، جنہاں دے والدین ہے نے انہاں دے نال حسن سلوک کرو، نیکی کرو، انہاں دی خدمت کر کے جنت حاصل کرو۔ اور نبی پاک نے فرمایا جنہاں دے نہیں، مثال دے طور پہ کسی دی ماں دنیا تو چلی گئی، حضور نے فرمایا کہ اگر وہ خالہ ہے وہ دے نال نیکی کرو، حسن سلوک کرو، کیونکہ ہفتے دے اندر 2 دن ایسے نہیں کہ اولاد دے اعمال والدین دے پیش ہوتے ہیں۔ والدین دنیا تو چلے جانا تے وہ غم تو مکمل آزاد نہیں ہوتے، بندہ انہیں سمجھے کہ مر گئے نے تے غم تو مکمل آزاد نہیں۔ جس ویلے اولاد تنگ ہوئے یا برے عمل کرے نا، جس ویلے اعمال ماں باپ کو پیش ہوتے ہیں نا، ماں باپ کی روحاں پریشان ہوتی، جی عمل اولاد اچھی کرے، نیک کام کرے، والدین کی روح خوش ہو جاتی کہ ساری اولاد چھوڑ کے آئے سب پیچھے چنگے کام کریں۔ حضرات محترم، ایک مختصر جی گل ہے، ایک بندہ مر گیا نا، فوت ہویا، 2 دن صبح وہ بچے گئے قبر نے فاتحہ پڑھی، نال والا مردہ سی انہیں آکھیا بھائی خیر ہے کدھا انتظار ہو رہے ہیں، انہیں آکھیا بھائی میں نواں آیا تو میرے بچے آن گے میرے واسطے تحفہ لے کے آنا۔ تھوڑی دیر گزری بچے آ گئے، دعا منگی، واپس چلے گئے۔ شام کا ٹائم ہویا، پھر انتظار پہ کرے، وہ نال والے نے پوچھا کہ کدھا انتظار، انہیں آکھیا میرے بچے آن کے دعا منگن گے، فاتحہ پڑھن گے۔ شام کا ٹائم ہویا، پھر فاتحہ پڑھی، انہیں پوچھا بھائی تو کیوں پوچھ دے میرے کو؟ انہیں آکھیا میں جڑا تیرے کو پوچھ رہا نا، ایک وقت آئے گا میں تینوں دساں گا کہ میں کیوں پیا پوچھدا۔ 2 3 4 دن گزر گئے نا، چوتھے تک
وہ بچے جاندے رہے قبراں تے پھول پاندے رہے دعاواں مانگدے رہے 40واں گزر گیا 40ویں تک رات کو جاندے دعا مانگدے وقت گزرتا گیا پہلی عید آئی یہ مینوں کسے بندے نے سنائی ہے ایک سبق ہے یہ سچی گل ہے یعنی لیکن سبق ہے اور اسی کردے اس طرح عید پہلی آئی نا وہ مردہ انتظار پیا کرے نال والے نے پوچھا دوستا کدا انتظار ہے انہیں آخیا یار آج عید کا دن ہے میں اپنے بچیاں کا انتظار کر رہا ہوں ہجے تک آئے نہیں پتہ نہیں اللہ خیر کرے آئے نہیں ہے نال والے نے آخیا دوستا انتظار نہ کر تیرے بچیاں نے نہیں آنا انہیں آخیا کیوں انہیں آخیا تو تے ہن آیا نا میں بڑے ٹائم تو اتنے آ گیا ہوں 40ویں تک میرے اولاد بھی آ گئی مگر بھول گئے کتنے بیٹھے ہو والدین دیا قبراں دا ہی نہیں حضرات محترم پیر نصیر الدین رحمۃ اللہ علیہ فرمایا سی تو نے تازہ تربت گن کر بہت ماتم کیا تو تازہ قبراں تکیاں مٹی تازی تکی تو انہاں واسطے فاتحہ پڑھی دعاواں منگیاں رویا بھی تو نے تازہ تربت گن کر بہت ماتم کیا ارے ان میں وہ قبریں بھی شامل کر جو ویراں ہو گئی پرانیاں قبراں جڑیاں نے انہاں واسطے فاتحہ کون پڑھے گا اس واسطے جے وقت ملے اپنے ماں باپ کی قبر تے جایا کرو جے نہیں جاؤ گے تے کل تہاڈی میری قبر تے بھی کسے نہیں آنا اللہ تعالیٰ تمہاروں میں عمل کرنے کی توفیق عطا فرمائے سنا